حدیث دے راوی نے حضرت جناب انس رضی اللہ تعالیٰ، سب کہو رضی اللہ ہو، سب کہو رضی اللہ تعالیٰ۔ جس ویلے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام آوے درود پاک پڑھیا کرو، جس ویلے اصحابہ دا صحابہ رسول دا نام آوے پھر آکھیا کرو رضی اللہ تعالیٰ، اچھی آکھو رضی اللہ تعالیٰ۔ حضرت انس پاک حدیث پاک دے راوی آندے نے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نال جا رہے ہیں سکدرے سفر دے ہوتے، میں نال سا حضور نے نجرانی چادر پائی ہوئی سی۔ نجران دے لوگ چادرہ، نجران دیاں عورتاں بڑیاں اچھیاں چادرہ بندیاں سا، چادر حضور نے گالج پائی ہے، انج لئی ہوئی چادر، میں پریکٹیکل کر دینا، نبی پاک اس طرح چادر لئی ہے تے عرابی آیا ہے، عرابی آکے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی چادر نو ایتھو پھڑے ہے، پھڑ کے تے او چادر دے حضرت انس پاک فرماندے نے چادر دے جڑے کونے سن نا او تیز دار سن، طریقے سن، موٹے سن کونے، تے فرماندے نے عرابی آیا انہیں چادر پھڑ کے نا گلے چ پا کے انج کر کے کھچی، تے حضرت انس پاک فرماندے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چونکہ جسم جڑا ہے سبحان اللہ کوئی سمجھ نہ آوے دنیا نو، او قادے نال شہید کرے، ڈٹھی یار دے ہاتھ تلوار بھی نہیں، او دا خالی جاندہ وار بھی نہیں، میرے آقا دے جسم اتھر تے جس ویلے انہیں چادر پھیری نا تے حضور علیہ السلام دی گردن مبارک تے او چادر دی نشان بن گئے۔ ہن ویکھو تو انو تو مینوں کو پیڑی اکھ نال ویکھے تے آکھی تے تیری اکھ کڈ لینی میں، ہوندا کون ہے میرا لینج ویکھن والا، لیکن میرے آقا دے اخلاق حسنہ ویکھو نا، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم کچھ نہ بولے، خاموش ہو گئے، جس لے خاموش ہوئے نا تے ہن عرابی آکھن لگا اے محمد صلی اللہ علیہ وسلم، اندہ اے محمد اے میرا مال اپنے اونٹ میرے اونٹ دے اتے لد، نہ تو اپنے مال چو میں نو کوئی شہ دینا ہے، نہ اپنے والد دے مال چو میں نو کوئی شہ لین دینا ہے، لہذا اے مال میرے اونٹ تے لد تے میں پھر جان دے مانگا۔ تے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ویک کے فرمایا جڑا تو کام کیتا ہی آئے ہائے، فرمایا جڑا تو کام کیتا ہی تیرے کو لے دا بدلہ نہ لواں۔ ہون ویکھیا جے کئیاں بندیاں تے یقین ہوندا ہے یہ کانڈ نہیں وکھان والے، میرے آقا جی نے جس لے الفاظ بولے نا تے عرابی آندا ہے محمد جان دے مینوں پتہ ہے تو تے بدلہ لین والا ہی نہیں، ہائے ہائے ہائے، آکھیا محمد مینوں پتہ ہے تیری فطرت وچ بدلہ لینا ہے ہی نہیں، تو بدلہ نہیں لے سکدا۔ میرے آقا مسکرایا، مسکرا کے فرمایا جا، پیارے انس حضور نے غلام نو فرمایا میں جا ایک اونٹ دا جو نال بھر دے دوجا اونٹ دا کھجوراں نال بھر دے، ہائے ہائے دیکھو یار میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا اخلاق، دیکھو نا حضور دا کردار کہ گالے چادر پاؤن والے نو بھی بولو تے صحیح نا، گالے چادر پاؤن والے نو میرے آقا نے اینا نوازیا کہ ایک اونٹ ہودا جو دے نال بھریا، دوجا اونٹ ہودا کھجوراں دے نال بھریا، تے میری محبت آندی ہے جس ویلے اس عرابی دا ایک کجاوا کھجوراں نال بھریا ہوے گا، دوجا کجاوا جو نال بھریا ہوے گا، تے اونٹاں دیاں مہاراں پکڑیاں ہون گیاں، نالے جاندا ہوے گا تے نالے ای آندا ہوے گا صدا وس دا روے تیرا دوارا یا رسول اللہ، صدا وس دا روے تیرا دوارا یا رسول اللہ۔ میں نو پتا ہے تسی کوئی نہیں بولنا، اس واسطے میں بھی کوئی نہیں آکھنیا، کیونکہ عید دا دیاڑا ہے، جدا دل کرے گا پڑھ لوے گا، جنہوں حضور دی بارگاہ چو خیرات مل دی ہوئے گی، جدا کاسا مدینے دے تاجدار دا صدقہ بھرے آئے ہوئے گا، وہ چپ نہیں روے گا۔ عرابی کی آندہ ہے نالے اونٹا دی قطار لئی جاندہ ہے پیا، نالے کجاوا بھر کے لے کے جاندہ ہے، نالے آندہ ہوئے گا صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ، صدا وسدا صدا وسدا وسدا وسدا
یا سیدی یا رسول اللہ یا رحمت للعالمین صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوں دے غریب بادا گزارا یا رسول اللہ چنگیاں داتے ہر کوئی بندا یا سیدی یا رسول اللہ چنگیاں داتے ہر کوئی بندا پر مندیاں دا تو والی صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ اے میرے آقا دے اخلاق ہے اگر مسلمان ہو جیڑی برادری نال جیڑے قبیلے نال جیڑی پارٹی نال جیڑے تڑے نال تعلق رکھ دیو اخلاق درست بیڑا پار ہو جاوے گا اخلاق نہیں تے خدا دی قسم پھڑیاں جانا ہے اللہ دی بارگاہ دعا کرنے اللہ اخلاق کے حسن اپنان دی توفیق عطا فرمائے آمین بجاہ نبی الامین